ہن تواڈے سامنے خطاب فرماندے نے محترم مولانا حافظ عمر فاروق صاحب۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما جعلنا لبشر من قبلك الخلد افإن مت فهم الخالدون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے۔ حضرات، اجداء عظیم الشان فقید المثال سالانہ پروگرام شان مصطفیٰ جو کہ تسان دی اس بستی دے اندر انعقاد پذیر ہے، دعا کرو کہ اللہ ذوالجلال اس بزم نو سجان والے میرے پیارے ویر میرے بھائی جناب ملک عبدالحفیظ صاحب حافظہ اللہ تعالی انہاں دے کاروبار اندر دن دگنی رات چگنی برکت عطا فرمائے، اور انہاں دے رفقا جو بھی اس پروگرام دے اندر جس قسم دا بھی انہاں نے حصہ ڈالیا ہے، محنت کیتی ہے، اللہ ذوالجلال سب دیا محنتاں کوشاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے پیارے بھائی جان، اس مسجد امام مدرس حافظ آصف جوید صاحب حافظہ اللہ تعالی اللہ ذوالجلال میرے بھائی دے علم و عمل دے اندر اضافہ فرمائے۔ حضرات، بغیر کسی تاخیر تو اپنی بات دا آغاز کرا، چونکہ میں انتظار بھی بہت زیادہ کیتا ہے اور منو پتہ چل رہا ہے کہ پچھوں شیخو پورا دے اندروں کالز آ رہی ہے کہ حالات بہت زیادہ خراب ہو چکے نے۔ دھرنیاں دی وجہ تو دعا کرو کہ اللہ ذوالجلال ساڑھے ملک نو امن و امان دا گہوارہ بنائے، اور جو بھی ساڑھے اس ملک دے امن و امان نو تباہ کر رہے نے، اللہ تعالیٰ انہاں نو نیست و نابود فرمائے۔ ایدی ایکو بیس دونوں بند کر کے ساتھ آواز کھول دو۔ حضرات توجہ فرمایا جے، اس کائنات دے اندر جو بھی آیا انہیں جانا ہی جانا ہے، ایک دن آنا ہے، انہیں دنیا چھڑ کر کے چلا جانا ہے، او چاہے نیک ہوئے او چاہے بد ہوئے، جو بھی اس کائنات دے اندر آیا ہے او گناہگارے او نیکوکارے او اولیائے اتقیائے علمائے، جو بھی آیا انہیں جانا ہے۔ حضرات، اگر ماضی دے اندر نظر دوڑائی جاوے، بڑے بڑے آئمہ کرام تشریف لے آئے، دنیا چھڑ کر کے چلے گئے، تابعین آئے، تبع تابعین آئے، صحابہ کرام آئے، دنیا چھڑ کر کے چلے گئے، انبیاء کرام آئے، دنیا چھڑ کر کے چلے گئے۔ حضرات، بعض دوستانو مغالطہ لگ گیا ہے کہ انبیاء دے بارے ایک کہہ دینا، لفظ موت استعمال کرنا بہت بڑی گستاخی ہویا کر دیئے۔ حضرات، جے تیری توجہ ہوئے، میں اللہ ذوالجلال دے قرآن اندرو تے پیارے پیغمبر دے فرمان اندرو ذرا انہا چیزاں نو واضح کرتا جاواں تے تیرے ذہن نشین کرتا جاواں۔ او ذرا توجہ فرمایا جے، اللہ ذوالجلال دا قرآن سماعت فرمایا جے۔ اللہ فرمان دینے، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت۔ بلند آواز نال کہہ دے سبحان اللہ۔
اللہ پاک دا قرآن سن کے نا ذرا ٹھلے نہ پیا کرو، بلند آواز نال کہہ دیا کرو سبحان اللہ۔ ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی۔ نبی یعقوب علیہ السلام دے بارے اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر لفظ موت استعمال کیتا ہے۔ اللہ فرماندے نے جدوں نبی یعقوب علیہ السلام تے موت دا ویلا آ گیا ہے، انہاں اپنے بیٹیاں نو اکٹھا فرما لیا ہے، اکٹھا فرما کے آندے نے میرے بعد میرے بیٹوں کے دی عبادت کرو گے۔ بیٹے بول کے آندے نے نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے آئے، بیٹیاں بول کر کے آکھیا ابا جان اسی تواڈے الہ دی عبادت کرانگے تو تواڈے باو اجداد الہ دی عبادت کرانگے۔ گل مختصر اے وے کہ اس جگہ تے اللہ ذوالجلال نے نبی یعقوب علیہ السلام واسطے لفظ موت استعمال کیتا ہے۔ آؤ ذرا توجہ فرمایا جے میں جڑی بات دا تذکرہ کرنا چاہنا وا، چونکہ ربیع الاول دا مہینہ جا رہا ہے، بڑے انبیاء دے واسطے اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اشارتاً صراحتاً لفظ موت استعمال کیتا ہے، اور اسی طرح ہی نبی پاک دیاں حدیث دے اندروں میں ثبوت مل دینے۔ میں اپنی بات نو مختصر کرتا جاواں، میں جڑی بات دا تذکرہ کرنا چاہنا وا، اے ربیع الاول دا مہینہ گزر رہا ہے تے اس ربیع الاول دے مہینے دے اندر آمینہ دلال دی پیدائش ہوئی، آمینہ دلال دی ولادت ہوئی، آمینہ دلال دا میلاد ہویا، آمینہ دلال اس دنیا دے اندر تشریف لے کر کے آئے۔ حضرات میں تذکرہ کرنا چاہنا وا، اے ہوئی اور ربیع الاول دا مہینہ ہے جس مہینے دے اندر آمینہ دلال تے بیماری آئی، اور بیماری آ کر کے اسے بیماری دی وجہ کر کے آمینہ دلال اپنے خالق حقیقی نو جا ملے نے۔ اور ذرا توجہ فرمایا جے کتے لکھے ہے، ذرا توجہ فرمایا جے آمینہ دلال دے بارے اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر کی الفاظ استعمال کیتے نے۔ فرمایا انکا میت و انہم میتون۔ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، فرمایا سونیا محبوبہ ایک دن آ جانا ہے کہ تسی بھی میت بن جانا ہے، تسی بھی فوت ہو جانا ہے۔ آؤ کائنات دے لوگوں، اللہ ذوالجلال دا قرآن کی اعلان فرما رہے آئے۔ اللہ فرمان دینے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدِ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے آئے، سونیا محبوبہ تسی خیال کر لے آئے کہ تواڈے جڑے دشمن نے، جڑے تواڈے دشمن نے انہاں صدائی دنیا دے اتے رہ لینا، نانا سونیا محبوبہ اگر تسی جانا ہے تے چلے انہاں بھی جانا ہے، انہاں دا حساب و کتاب ہو جائے گا۔ آؤ کائنات دے لوگ، میں آمینہ دلال دی وفات دا تذکرہ کرتا جاواں، آمینہ دلال دا اس دنیا تو چلے جانا بیان کرتا جاواں۔ اینج کر کے نا ایک دفعہ اللہ دے نبی موجود نے، اللہ ذوالجلال نے آسمان تو قرآن نازل کیتا ہے۔ اللہ فرمان دے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔
اللہ ذوالجلال فرماندے نے سونیا محبوبا میں تواڈے اُتے دین اسلام مکمل کر دیتا ہے اور آئے ونڈ تے رہن والے اے جدو صحابہ کرام نے سنیے نا صحابہ کرام دے اندر خوشی دی لہر دوڑ جاندی ہے یارو خوشی ہوئے ہی کیوں نہ دین جو مکمل ہو گیا ہے صحابہ کرام ایک دوجے نو مبارکاں دے رہے نے این کر کے نا سیدنا عمر ابن خطاب سب کہہ دو رضی اللہ تعالی عنہ سیدنا ابو بکر نو تلاش کرن لگ پے نے یار ہوئے آپس دے اندر یار بیلی نے آندے ابو بکر کتھے نے میں ابو بکر نو مل کے انہاں نو بھی مبارک دینا این کر کے جناب عمر ابن خطاب تلاش کر دے سیدنا ابو بکر تک پہنچ جاندے نے اور جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ این کر کے ایک کونے دے اندر بیٹھ کر کے آنسو گھرائی جا رہے نے اکھاں دے اندر زاروں کی تار آنسو جاری نے عمر فرمان دے نے او ابو بکر کیوں رو رہے آئے بھلا خوشیاں دے ویلے تے بھی کوئی آنسو بہاند آئے خوشیاں دے ویلے تے بھی کوئی رویا کر دائے ابو بکر کیوں رو رہے آئے فرمایا عمر جڑی گل میں سمجھیا میں نا او گل تو نہیں سمجھیا اے جے دین مکمل ہو گیا ہے ایدہ مطلب ہے کہ ہونا آمینہ دلال دیاں لوڑاں باقی نہیں رہیاں ہن جلد آمینہ دلال سانو جدائیاں دے کے چلے جان گے اور آئے ونڈ دے رہن والے ہو حجت الوداع دا موقع ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ ایک بندے نو اللہ ذوالجلال نے اختیار دے دیتا ہے اور چاہے دنیا دے اتے رہ لوے چاہے اللہ ذوالجلال کل جانا پسند کر لوے او میرے صحابہ اس بندے نے اللہ ذوالجلال کل جانا پسند کر لے آئے فرمایا ابو بکر جناب ابو بکر پھر رونا شروع ہو جاندے نے ہچکیاں بند جاندیاں نے عمر فرمان دے نے ابو بکر ہون کی ہویا ہے کیوں رو رہے آئے فرمایا عمر او دستے سینہ او والا کیڑا بندہ ہو سکتا ہے جنہوں اللہ ذوالجلال نے اختیار دیتا ہوئے او آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم خودی نے او کائنات دے لوگوں میں اپنی بات نو اختتام دی طرف لے کے جاواں بات مختصر کردہ جاواں اے سفر دا مہینے سفر دے آخری ایام نے انہا سفر دے آخری ایام دے اندر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے ایک جنازے دے اندر شرکت کر کے آئے نے واپسی گھر دے اندر تشریف لے آئے نے فرمایا انج دیکھیا کیے اما جان سید عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر تشریف فرمانے اما جان فرمان دیا نے سونے محبوبہ میرے سر نو درد ہو رہی ہے آمینہ دلال فرمان دے نے عائشہ جڑی درد تیرے سر نو ہو رہی ہے وہی درد میں محمد دے سر نو بھی ہو رہی ہے صلی اللہ علیہ وسلم اور آئے ونڈ دے رہن والے ذرا توجہ فرمائینا میں تصویر کشی کردہ جاواں آمینہ دلال تشریف فرمانے سیدہ عائشہ بھی تشریف فرمانے میاں بیوی دے درمیان پیار محبت والیاں گلاں شروع ہو جاندیاں نے آمینہ دلال فرمان دے نے او میری پیاری عائشہ او حمیرہ عائشہ اگر تو میری زندگی دے اندر فوت ہو گئی میں محمد تینو خود کفن دوانگا تیرا جنازہ خود پڑھاوانگا تینو خود دفن کرانگا تے سیدہ عائشہ فرمان دیا نے ہاں محبوب سونے اے بیویاں دی فطرت ہویا کر دیئے آپس دے اندر پیار ہویا کر دے آپس دے اندر محبت ہویا کر دیئے پیار دے اندر آندیاں نے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونے تُسی تے جاندے جے عائشہ فوت ہو جاوے میں عائشہ دی جگہ تے کوئی نمی بیوی لے کے آ جاواں او سیدہ
عائشہ نو کی پتا سی اے پیار والیاں گلاں، اے محبت والیاں گلاں، اے الفت والیاں گلاں، اے چاہت والیاں گلاں اے دوبارہ میسر نہیں آنیاں۔ حد کر کے آمینہ دلال نو سر دا درد شروع ہو گیا ہے تے اے سر دا درد آمینہ دلال واسطے مرض الموت بن جاندا ہے۔ اور اے ونڈ دے رہن والے اے سر درد دی وجہ کر کے آمینہ دلال نو بخار شروع ہو جاندا ہے۔ آمینہ دلال نو اینا تیز بخار ہو جاندا ہے۔ ربیع الاول دے ایام آ چکے نے، آمینہ دلال نو اینا تیز بخار ہو جاندا ہے۔ صحابہ فرماندے نے آمینہ دلال دے اتے انج کر کے ایک موٹی چادر آمینہ دلال دے اتے پا دیتی گئی ہے۔ اینا تیز بخار ہے، اینا تیز بخار ہے آمینہ دلال نو۔ اسی اسے چادر دے اتے ہاتھ رکھنے آئے، اسے چادر دے اتے جدو ہاتھ رکھنے آنا او چادر دے اتے بھی ہاتھ نہیں جے رکھیا جاندہ۔ اینا تیز بخار ہے آمینہ دلال نو۔ او کائنات دے لوگ اینا بخار دے ایام دے اندر میرے نبی مسجد دی طرف جا رہے نے۔ او کائنات دے لوگ اسی بہانہ تلاش کرنے آئے، کوئی بہانہ مل جائے سانو مسجد دے اندر نہ جانا پوے۔ آمینہ دلال اینا بخار اے بیماری دے ایام دے اندر بھی مسجد دے اندر جا رہے نے۔ اور یہ تو توجہ فرماویں تے ایک ویلہ ایسا بھی آگیا ہے آمینہ دلال نو کمزوری اتنی زیادہ ہو چکی ہے، اتنی کمزوری دی شدت ہو چکی ہے۔ اے میرے آمینہ دلال انج کر کے مسجد دی طرف جانا چاندے نے، لیکن سونے محبوب کلوں چلے آ نہیں چھے جاندہ۔ اور آئے ونڈ دے رہن والیوں بیمار بندہ کمزور ہو جاوے اور یارو منجی دے نال منجی ہو جاوے۔ اللہ دی قسم سب دیاں نظرہ ٹک جاندیاں نے۔ صحابہ اکرام نے آمینہ دلال نو سہارا دیتے ہیں۔ ایک صحابی اس طرف آگے نے، ایک صحابی اس طرف آگے نے۔ آمینہ دلال نے نہ دے کندیاں دے اتے ہاتھ رکھے آئے، اے آمینہ دلال نو اٹھا کر کے مسجد دی طرف لے کر کے جا رہے نے۔ اور سونے محبوب دے انگوٹھے انج کر کے زمین دے اتے گسیڑ دے جا رہے نے۔ آمینہ دلال دے انگوٹھے انج کر کے زمین دے اتے لکیراں کھچ دے جا رہے نے۔ اور ذرا توجہ فرمایا جائے، ایک وقت ایسا بھی آگیا ہے آمینہ دلال نے نماز واسطے وضو کیتا ہے نا، آمینہ دلال نے وضو کیتا ہے، انج کر کے وضو فرمایا ہے تے خشیہ جاندی ہے، کمزوری اتنی زیادہ ہے۔ اس کمزوری دی وجہ کر کے آمینہ دلال نو خشی آ جاندی ہے، خشی گش کھا کے زمین تے گر جاندے نے۔ او کائنات دے لوگوں آمینہ دلال نو دوبارہ ہوش ہوندہ ہے، پھر وضو کر دینے، پھر خشی آ جاندی ہے، پھر وضو کر دینے، پھر خشی آ جاندی ہے۔ آمینہ دلال فرمان دینے او ایشا پیاری ہے، دستے سینہ لوگاں نے نماز بھی ادا کی تھی ہے کہ نہیں کی تھی۔ فرمایا محبوب سونیا او تے مسجد دے اندر تو اڈا انتظار پہ کر دینے۔ سونیا محبوب آئے تو اڈے یار مسجد دے اندر تو اڈا انتظار پہ کر دینے نا۔ آمینہ دلال فرمان دینے مرو ابا بکر فلیسلی بالناس، مرو ابا بکر فلیسلی بالناس۔ ایچا ابو بکر نو آکو او لوگاں نو نماز پڑھاوے۔ محبوب سونے آئے میرے والد گرامی ابو بکر بڑے نرم دل دے مالک نے، بڑے رقی کل قلب نے۔ اللہ دے پیارے محبوب جی اگر وہ تو آٹا مسلح خالی ویکھ لینا تو آٹا مسلح خالی ویکھ لین۔
ماشاءاللہ ساڑی جماعت دے مایا ناز خطیب قاری محمد اکرم شاکر صاحب تشریف لے آ چکے نے. توجہ فرماؤ میری طرف، میں اپنی بات نو مختصر کرتا جاؤں. آمینہ دلال فرماندے نے مرو ابا بکرین فلیسلی بالناس، عائشہ ابو بکر نو حکم دو او لوگاں نو نماز پڑھاؤں. مبعوث ہونے آئے میرے والد گرامی ابو بکر بڑے نرم طبیعت مالک نے، رقیق القلب نے، تو اڈا مسلح خالی ویخ لین تے سونے محبوبہ انہاں کل برداشت نہیں ہونا. آقا فرماندے نے مرو ابا بکر فلیسلی بالناس. ایسا میں کہہ رہا ہاں ابو بکر نو حکم دو او لوگاں نو نماز پڑھان. سید عائشہ سیدہ حفصہ کل جاندیاں نے، حفصہ تسی نبی پاک نو سفارش کر دو. سیدہ حفصہ آندیاں نے، آندیاں سونیا محبوبہ ابو بکر بڑے نرم طبیعت مالک نے، انج کرو نا تسی میرے باپ عمر نو کہہ دو او لوگاں دی امامت کروا دیں. اور آئے ونڈ دے رہن والے آمینہ دلال ایک درس دینا چاندے نے. آمینہ دلال کہنا چاندے نے جس طرح میرے ہوندے میرے مسلح تے کوئی نہیں کھلو سکتا، ایویں ابو بکر تے ہوندے مسلح امامت تے کوئی نہیں کھلو سکتا. مرو ابا بکر فلیسلی بالناس. آقا فرماندے نے کہ ہو دیاں گلاں کر دیاں پئیاں جے. میں جو کہہ رہا ہوں ابو بکر نو آکھو لوگاں نو نماز پڑھاوے. اور یارو بیماری دے ایام چل دے پینے نا، آخری ایام آ چکے نے. آمینہ دلال انج 11 ربیع الاول دی رات ہے. آمینہ دلال نہ انج دیاں گلاں کر دے پینے جے میں لوگ دنیا تو جان لگیاں گلاں کر دے نے، جے میں کوئی دنیا تو جان والا بندہ گلاں کر دے. آمینہ دلال انج دیاں گلاں پہ کر دے نے. او کائنات دے لوگوں انج کر کے سید عائشہ فرماندیاں نے فرمایا میرے گھر دے اندر پال دیوا بالن واسطے تیل بھی موجود کوئی نہیں. اور یارو کیڑے نبی دا گھر رہے جدے واسطے اللہ ذوالجلال نے فرمایا سونیا محبوبہ اگر اجازت ہوئے تے میں تو آٹے واسطے وادی بطحانو بھی سونے دا بنا دماں. ایک کیڑے محبوب دا گھر رہے فرمایا سونیا اگر اجازت ہوئے تے میں احد پہاڑ نو سونا بنا دیا. آؤ کائنات دے لوگ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ہماری دے ایام چل دے پینے. سید عائشہ فرماندیاں نے میں اپنی گوانڈن کل گئیاں او دے کلو جا کے ادارہ تیل لے کر کے آئیاں تاکہ میں ساری رات اپنے محبوب دا دیداری کر دی رواں، تاکہ میں ساری رات اپنے محبوب دا چہرہ ویکھ دی رواں. اور آئے ونڈ دے رہن والے اگر کسی عورت دا خامد کر دے اندر بیمار ہوئے یا ہسپتال دے اندر بیمار ہوئے اللہ دی قسم وفادار بیویاں نو چین نہیں جے ہوندا. اے سید عائشہ تیل لے کر کے آئیاں دیوا بالن واسطے تاکہ گھر دے اندر دیوا بال کے اپنے محبوب دا دیدار کر دے جاواں. اند کر کے آمینہ دلال فرماندے نے عائشہ میری بیٹی فاطمہ اپنے گھر دے اندر تشریف فرمانے. عائشہ منو اپنی بیٹی نو ملن تے بڑا ہی دل کر دائے. او پتا جے نا ایک کیڑی بیٹی ہے. آمینہ دلال فرمایا کرتے سن فاطمہ تو بضع تم منی، اللہ فاطمہ میرے جگر دا ٹکڑا جے، فاطمہ میرا چین جے، فاطمہ میرا قرار جے. اے پتا جے نا کیڑی بیٹی ہے. آمینہ دلال فرماندے نے کہ جن نے میری بیٹی فاطمہ دا دل دکھایا انہیں میں محمد دا دل دکھایا ہے. اور آئے ونڈ دے رہن والے نالے بیٹیاں اپنے والدین نل کنا پیار کر دیا نے. اے دے نال تے تسی اے دے بارے تے بخوبی جان دے ہو گے. آج دے نوجوانوں ہاتھ جوڑ کے تو آٹے گیرز پیا کر داواں. باپ فوت ہو جاوے، ماں فوت ہو جاوے،
جاوے، باپ دنیا چھڑ کر کے چلا جاوے، ماں دنیا چھڑ کر کے چلا جاوے، تیری بہن تیرے دروازے تھے اتے آ جاوے، اور یار تکے مار کے کروں نہ کڑیا کر، متھے تے شکن نہ پایا کر۔ انہاں نمانیاں نے کوئی 10-12 مہینیاں دے بعد اپنے بابل دے ویڑے دا دیدار کرنا ہوندا ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے اپنی بیٹی نو بلایا ہے، صبح دا وقت ہو چکے آئے، آمینہ دلال فجر دی نماز دا ٹائم ہے، صحابہ اکرام مسجد نبوی دے اندر تشریف فرمانے نماز پڑھ دے پینے، 12 ربیع الاول دا دن جے 12 ربیع الاول دا دن آمینہ دلال نے انج حجرہ رسول حجرہ عائشہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد نبوی دے درمیان ایک پردہ ہے، آمینہ دلال نے انج کر کے پردہ ہٹایا ہے۔ سیدنا انس بن مالک فرماندے نے آندے نے اے او آخری نظر سی جڑی میری نظر آمینہ دلال دے چہرے دے اٹھے پئیے نا، انج کر کے آمینہ دلال نے مسجد نبوی دی طرف نظر دوڑائیے نا، اور آئے وینڈ دے رہن والیاں صحابہ فرماندے نے مسجد نبوی روشن ہو جاندی ہے، او کائنات دے لوگو آمینہ دلال انج کر کے صبح صبح دا ویلائے اپنی بات نو اختتام دی طرف لے جاندہ جاواں، صبح صبح دا ویلائے آمینہ دلال سید عائشہ دی گود دے اندر سر مبارک رکھ کے لیٹے ہوئے نے، انج کر کے سید عائشہ دے بھائی عبد الرحمن بن نبی بکر رضی اللہ تعالیٰ عنہما انج کر کے اندر آئے نے آمینہ دلال دی خریت دریافت کرن واسطے، انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے، سید عائشہ فرمان دیا نے آمینہ دلال دیا نظرہ مسواک دے اتے ٹک جان دیا نے، میں سمجھ جانیا آمینہ دلال مسواک مانگ رہے نے، میں اپنے بھائی ابو بکر کلو مسواک لے کر کے آمینہ دلال عبد الرحمن کلو مسواک لے کر کے آمینہ دلال نو پیش کی تیئے نا، آمینہ دلال نے چبانی چاہیے، کمزوری دی شدت اتنی زیادہ ہے، آمینہ دلال کلو مسواک نہیں چبائی جا رہی، اماں جان فرمان دیا نے میں آپ خود مسواک چبا کے آمینہ دلال نو دیتی ہے، تینال اماں جان فرمان دیا نے اے شرف بھی اللہ ذوالجلال نے منو عطا کر چھڑے آئے، آخری ویلے اللہ ذوالجلال نے میرا تے میرے محبوب دا لاب مبارک کٹھا فرما دیتا ہے، اور یارو انج صبح صبح دا ویلہ 12 ربیع الاول ہے، آمینہ دلال سید عائشہ دی گود دے اندر سر مبارک رکھ کے لیٹھے ہوئے نے، سیدہ فاطمہ دیا نے آمینہ دلال پہ پیار محبت کر دے نظر آ رہے نے، آمینہ دلال نے سیدہ نو قریب کیتا ہے، آمینہ دلال فرمان دے نے اور بیٹی پیاری انج لگتا ہے جویں زندگی ہون زیادہ دیر وفا نہیں کرے گی، بیٹی انج لگتا ہے جویں تیرے ابوون زیادہ دیر دنیا تے نہیں رہن گے، سیدہ فاطمہ رونا شروع ہو جاندیاں نے، آمینہ دلال نے پھر قریب بلایا ہے، فرمایا میری بیٹی پریشان نہ ہو، آج میرے خاندان دے اندروں سب تو پہلا اللہ ذوالجلال تیری ملاقات میرے نال کروان گے، نالے بیٹی اللہ ذوالجلال نے تینو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے، سیدہ فاطمہ مسکران لگ پیندیاں نے، یارو ایک گلاں باتاں ہو رہیاں نے، آمینہ دلال نے انج کر کے ایک پیالے دے اندر ہاتھ ڈالے آئے، بیماری دی شدت اتنی زیادہ ہے، پیالہ پانی دے نال پریا ہویا قریب ہے، انج کر کے آمینہ دلال نے پیالے دے اندر ہاتھ ڈال کے اپنے متھے دے اتے انج رکھے آئے، پھر ہاتھ ڈالیا پھر رکھے آئے، سیدہ فاطمہ کلو برداشت نہ ہویا، تیان دیا کینے واہ کربا ابا واہ کربا ابا، آئے میرے ابو جانو بماری نے کنہ تنگ کر دیتا ہے، کنی تکلیف ہے میرے ابا جانو، کنی
تکلیف آ گئی ہے میرے پیارے ابو جانو انج کر کے دروازے تے دستک ہوندی ہے سیدہ باہر چلیاں جاندیاں نے دروازے دے اتے جاندیاں نے ویکھن واسطے ادھروں جبریل آ جاندے نے آندے نے سونیا محبوبہ میں کلا نہیں جے آیا ہے میرے نال ملک الموت بھی آیا ہے جو شرائے ونڈ دے رہن والیوں پتہ جنا ہے ملک الموت جس گھر دے اندر پھیرا پا جاوے اور یارو ہس دے مسکران دے چہریاں نو رلا جاندا ہے ہس دے ویڑیاں دے اندر چیخاں دیاں آوازاں آنیاں شروع ہو جاندیاں نے جس گھر دے اندر پھیرا پا جاوے ماما نو رلا کر کے چھڑ دیندا ہے بچیاں کلوں باپ چھین لیندا ہے اج آمینہ دلال دے دروازے تے بھی آ گیا ہے فرمایا سونیا اج میں اکیلا نہیں آیا ہے میرے نال ملک الموت بھی آیا ہے باہر دروازے دے اتے کھڑا ہے سونیا محبوبہ اجازتاں طلب کردا ہے اللہ ذوالجلال نے آکھیا ہے ہر گھر دے اندر بغیر اجازت تو جانا ہے لیکن میرے محبوب دے گھر دے اندر جانا ہی تے اجازت لے کر کے جانا ہی سونیا محبوبہ اگر رہنا چاندے جے تے اللہ والوں توانو اجازتانے اگر جانا چاندے جے تے اللہ ذوالجلال توڑیاں ملاقاتاں دا انتظار پہ کر دینے انج کر کے بیٹی آ جاندی ہے آندی ہے ابو جان اے میرے پیارے ابا جان انج باہر دروازے تے انج لگدا ہے کوئی عرابی کوئی پینڈو تواڈا پتہ لین آیا ہے او یارو آمینہ دلال نو تے خبراں پہلو ہی جبریل دے ذریعے پہنچ جاندیاں نے تے آمینہ دلال کی فرمان دے نے او بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی اے یتیم کریں دائی بال ایانے اج کرن تو سانو آیا اے کون آیا ہے پیاری بیٹی ہے اے کون آیا ہے اے ماپیاں کولو بال ایانے اے لہجے زور لگا کے اج مینو تینو بیٹی پیاری وقت بیٹھاون آیا اج عائشہ حفصہ زینب تائیں بے وقر دکھلاوے حسن حسین نواز میں تو جدا کرن جو آیا اے آباد کنندائی قبران اے آباد کنندائی قبران تے کردائی دیس اجاڑا اے موت پیالہ پلاوے سبنا اج منوں پلاونے آیا سیدہ فاطمہ آمینہ دلال دیاں اے گلاں سن دیاں نے اکھاں دے اندروان سجاری ہو جاندے نے فرمایا بیٹی پیاری رونا نہ پریشان ہو اج تو بعد تیرے ابو کوئی تکلیف نہیں آئے گی کی مطلب اج تو بعد تیرے ابو دے رستے دے اندر کوئی کنڈے نہیں بچھائے گا اج تو بعد تیرے ابو دے اتے کوئی کوڑا نہیں سٹے گا آؤ کہنا دلو آمینہ دلال نے انج کر کے آسمان دی طرف اشارہ کیتا ہے انگلی بلند کیتی ہے آمینہ دلال فرماندے نے اللہم الرفیق العالی اللہم الرفیق العالی اللہم الرفیق العالی
آمینہ دے لال دی انگلی زمین دے اٹھے آ جاندی ہے، انج کر کے نیچے آ جاندی ہے۔ سیدہ عائشہ فرماندیاں نے میں آمینہ دے لال دے چہرے دی طرف غور نہ ویکھے آئے نا، میں سمجھ جانی ہوں اج عائشہ بیوہ ہو گئی ہے، اج حفصہ بیوہ ہو گئی ہے، اج فاطمہ یتیم ہو گئی ہے، اج حسن و حسین دا نانا دنیا چھڑ کر کے چلا گیا ہے۔ یارو 12 ربیع الاول ہے، سیدہ عائشہ نے انج کر کے ایک یمنی داری دار چادر لے آندی ہے، آمینہ دلال دے اتے لٹا دیتی ہے نا، انج کر کے مسجد نبوی دے پردے دے کول جا کے سیدہ عائشہ نے آواز لگائی ہے، یارو مسجد دے اندر تے صحابہ دیاں ٹولیاں پہلے ہی موجود نے، پتہ نہیں کی خبر ہے آمینہ دلال دی، پتہ نہیں کیسی طبیعت ہے آمینہ دلال دی، پتہ نہیں کی صورتحال ہے آمینہ دلال دی۔ انج کر کے سیدہ عائشہ نے آواز لگا دیتی ہے، او نبی دے یارو، او نبی دے ساتھی بلال، نبی واسطے مارا کھان والیا، او نبی دے یارو، اج تواڈا نبی جدائیاں دے کر کے چلا گیا ہے۔ آمینہ دلال وفات پاگے نے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ صحابہ اکرام دیاں سسکیاں بند جاندیاں نے، او یارو کیوں نہ بندیاں، اے صحابہ اکرام کیوں نہ روندے، انہاں نے نبی پاک واسطے اپنا گھر چھڑے ہیں، اپنا بار چھڑے ہیں، اپنے عزیز و اقارب چھڑے نے، اپنے معصوم بچے چھڑے نے، انہاں اپنی ماں دی محبت چھڑ کر کے، اپنے باپ دی محبت چھڑ کر کے آمینہ دلال دے دروازے تے آگے نے، تے انج کر کے آنسو جاری نے، تے سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے اپنے حواس کھو جاندے نے، انج تلوار ہاتھ دے اندر پکڑ لیندے نے، آندے کی نے او لوگو اگر کسی نے آکیا محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے، آمینہ دلال وفات پا گئے ہیں، تے میں او دی گردن تن تو جدا کر دیاں گا۔ آمینہ دلال کچھ دنہ واسطے گین جوے نبی موسیٰ علیہ السلام اللہ دی ملاقات واسطے گئے سن، دوبارہ واپس آ جان گے۔ یارو عمر جیسا بہادر انسان، عمر جیسا دلیر انسان، عمر جیسا جرت بہادری والا انسان اپنے حواس کو بیٹھ دائے۔ یارو 12 ربیع الاول دا دن آمینہ دلال دی وفات ہوئی ہے نا، انج خبریں انج سیدنا صدیق اکبر مدینے تو بار تشریف فرمانے خبراں انہاں تک پہنچ دیاں نے، تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے جلدی دے نال مدینے تشریف لے آئے نے، سیدھے حجرہ عائشہ دے اندر چلے جاندے نے، آمینہ دلال دے چہرے دے اتو چادر ہٹائی ہے، بوسہ دی تحت فرمایا ہے۔ یارو صحیح البخاری دے الفاظ نے فابو کا ابا بکر، سیدنا ابو بکر زارو کی دار رونا شروع ہو جاندے نے، تے فرماندے نے سونیا میں بوبا منو اللہ دی قسم ہے جے ہاتھ دے اندر میری جان ہے، اللہ ذوالجلال کدی بھی تواڈے تے دو موتاں جمع نہیں فرمان گے، جڑی موت تانوں آنی سی آ چکی ہے، تے سیدھا ہی مسجد نبوی دے اندر چلے جاندے نے، ممبر رسول تے جاندے نے، صحابہ فرماندے نے ابو بکر پہلے ہی بڑے پریشان، آمینہ دلال دنیا چھڑ کر کے چلے گئے نے، اور ویکھو عمر نو پتہ نہیں کی ہو گیا، عمر اپنے حواس کھو بیٹھا ہے، او کسے صحابی نو گل بھی نہیں کرن دیندا، تے سیدنا ابو بکر انج کر کے ممبر تے چڑھنے، یارو میں اپنے الفاظ دے اندر
اندر کہنا ہوا گا، میں اپنے الفاظ دے اندر کہنا ہوا کہ سیدنا صدیق نالے خطبہ دے رہے ہونگے، نالے روئی جا رہے ہونگے، محبوب دی جدائی دے اندر آنسو بہائی جا رہے ہونگے۔ سیدنا صدیق نے خطبہ پڑھے آئے تے اللہ ذوالجلال دے قرآن دی تلاوت شروع کر دیتی ہے۔ فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا۔ تنال سیدنا صدیق فرماندے نے مَا كَانَ يَعْبُدُ مُحَمَّدًا فَإِنَّ مُحَمَّدًا قَدْ مَاتَ مَنْ كَانَ يَعْبُدُ اللَّهَ فَإِنَّ اللَّهَ حَيٌّ لَا يَمُوتُ۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے لوگوں جڑا محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی، او یارو صحیح البخاری دے الفاظ نے جڑا محمد صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی، او جان لے کہ محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو چکے نے، تے جڑا اللہ دی عبادت کردا ہے اللہ ہمیشہ زندہ ہے، کدی موت نہیں آئے گی۔ کائنات دے لوگوں صحابہ کرام دیاں ٹولیاں آ رہیاں نے، آمینہ دلال دی میت درود پڑھ پڑھ کے واپس جا رہیاں نے، آمینہ دلال نو دفنا دتا گیا ہے۔ یارو 12 ربیع الاول دا دن نے سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ منو اپنی زندگی دے 2 دن کدی بھی نہیں بھول دے۔ اور یارو سیدنا انس فرماندے نے ایک دن اوے جدو آمینہ دلال مدینے آئے سن، مدینہ روشن روشن لگدا سی، آج آمینہ دلال دنیا چھڑ کر کے چلے گئے نے۔ سنن الکبری البہقی دے اندر روایت موجود ہے کہ آسمان دا سورج بے نور ہو چکے آئے، مدینے دے اندر اندھیرا چھا چکے ہیں۔ او کہنا دے لوگوں صحابہ کرام آمینہ دلال نو دفنا کر کے آئے نے، تے سیدہ فاطمہ آندیاں نے او انس بلال نبی دیو یارو او تسی نبی کی تے چھڑے آئے۔ یارو بیٹی ہے نہ بیٹی ہے، غم برداشت نہیں ہو رہا۔ سیدہ فرماندیاں نے اے جڑا غم جڑی مصیبت میرے اتے آئی ہے نا، اللہ دی قسم ہے اگر دینہ تے اتے آ جاندی تے اور راتاں تے اندر تبدیل ہو جاندے، اگر پہاڑاں تے ڈگ جاندی وہ پہاڑ ریزہ ریزہ ہو جاندے۔ او کائنات لوگوں سیدہ فرماندیاں نے انس بلال نبی دیو یارو او تسی نبی کی تے چھڑے آئے۔ ایڈا سونا پیارا مکھنا تسی قبر اندر چھپا آئے۔ او ویر انس ویر بلال کہ میں دل کی تاجے اس نبی دے اتو تسی جانوار چھڑ دے سی، اس نبی واسطے تسی مارا کھاتیاں نے، مارا کھان تمہیں دریغ نہیں کیتا، کہ میں دل کی تاجے ایڈے سونے مکڑے دے اتے تسی مٹیاں دے مٹی پائے جے، مٹی دے ٹیر تھلے دفنا
آئے جے آؤ کائنات لوگ انج کر کے آخری بات کر کے اپنی بات نو مکمل کر دوائیں سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ آمینہ دلال دی وفات غم دے اندر آ کر کے مدینہ چھڑ کر کے جا رہے نے صحابہ نے روکیا او بلال پیارے کیوں جا رہے جنہ جاؤ نا اگئی غم بہت زیادہ ہے اگئی پریشانی بہت زیادہ ہے ان تُسی بھی چلے جاؤ گے سانو آمینہ دلال دے دور دی اذان کون سنائے گا ابو بکر نو بلایا گیا ہے سیدنا صدیق آئے نے اندر نے او بلال پیاریا میں پہلے ہی بڑا کمزور ہو چکے ہوں آمینہ دلال دنیا چھڑ کر کے چلے گئے نے او بلال تینو اللہ دا واسطہ ہے مدینہ چھڑ کے نہ جائیں تے سیدنا بلال فرمان دے نے ابو بکر تاڑا میرے اتے احسان ہے تُسی منو آزاد کروایا سی اگر تے تُسی آزاد کروایا سی اپنی غلامی واسطے ابو بکر میں حاضر ہاں تاڑی مرضی تو خلاف ایک قدم بھی نہیں چکاں گا تے ابو بکر اگر منو آزاد کروایا سی اللہ دی رضا واسطے تے ابو بکر آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہویا کر دینے او کائنات لوگوں بلال مدینہ چھڑ گئے کچھ عرصہ گزرے مدینہ دی محبت نے جوش مارے آئے واپس مدینہ دے اندر آئے نے مدینہ دے اندر خبراں پھیل جاندی نے بلال آگے بلال آگے بلال آگے ہر طرف خوشیاں پھیل جاندیاں نے صحابہ دوڑ کے جمع ہو رہے نے بلال دے استقبال واسطے جمع ہو رہے نے تے سارے صحابہ بلال نو التماس کر دے پینے بلال نو درخواستاں کر دے پینے او بلال پیارے اجنبی دے دور دی اذان سنا دے اجنبی دے دور دی تازہ کر دے تے سیدنا بلال فرمان دے نے او میرے یارو میرے کلو اذان نہیں کہنی کہی جانی کیونکہ پہلے جدو میں اذان کہنا سا آمینہ دلال سامنے تشریف فرما ہوندے سن اور آمینہ دلال موجود کوئی نہیں اور نبی دے یارو میرے کلو اذان نہیں جے کہی جانی ادھرو حسن و حسین بھی آ جاندے نے آگے آندے نے نانا بلال اج نانا دیا تازہ کر دے اج نانے دے دور والی اذان سنا دے صحابہ فرمان دے نے بلال اے او حسنین کریمین اے او حسن و حسین جنہ دی پیارے پیغمبر نے بھی کدی نہیں سی موڑی او بلال پیاریا تو ہی نہ موڑی جناب بلال کھڑے ہو جاندے نے انج کر کے مسجد نبوی دے اندر اذان دے لگے نے نا بلال پڑھتے نے اللہ اکبر او صحابہ دے کنہ دے اندر نبی پاک دے دور والی اذان او گمنا شروع ہو جاندی ہے صحابہ دیاں ڈکرہ نکل جاندیاں نے صحابہ دیاں چیخاں نکل جاندیاں نے او نبی پاک دیاں یاداں تازہ ہو گئیاں نے تے جناب بلال اذان دے رہے نے اذان دیندے دیندے جدو اس مقام تے پہنچے نے نا اشہد ان محمد رسول اللہ جناب بلال غش کھا کے زمین تے ڈھک جاندے نے او بلال نو غشی آ جاندی ہے تے جناب بلال نو پھر ہوش آیا جناب بلال فرماندے نے اے میرے یارو توانو میں آکھیا سی نا کہ میرے کلو اذان نہیں کہی جانی اے جناب آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم انہ دے وفات دینہ دے ایام جو میں تو آٹے سامنے بڑے مختصر الفاظ دے اندر بیان کیتے نے اللہ ذوالجلال میرا بیان کرنا تو آٹا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمين